السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب عالی۔ سر، خالد بٹ کر رہے ہیں شاد باغ۔ جی، بسم اللہ جی، آیاں نوں۔ خیر ہووے سر، خیر ہووے۔ سب توں پہلے سر ایہہ دعا کہ اللہ تعالیٰ تمام بیماراں نوں شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ آمین۔ تے جنے وی اس دنیا توں تشریف لے جا چکے نیں، اللہ تعالیٰ اوہناں دے درجات نوں بلند فرمائے تے اوہناں دے لواحقین نوں صبر جمیل۔ آمین، آمین۔ سر، موسٹ برننگ ایشو۔ جی۔ انگلش وچ ہو گیا، یعنی ٹہکدا، اندر اگ لا دین والا ایشو سر، اج دا جیہڑا سرنامہ دتی ہے۔ ہاں، ہاں۔ اندر دی گل۔ جی۔ ویسے شروع سر، اندر وی مختلف قسم دے ہوندے نیں نا سر۔ ہاں، ہاں۔ ٹائم لان۔ یعنی جیویں تسی شروع چ ای فرماندے ہو کہ لائی لگ مومن دے کولوں کھوجی کافر چنگا۔ جی، بالکل ایسے طرح۔ لائی لگ دا وی تے اندر ہوندا تے کھوجی دا وی اندر ہوندا۔ بالکل ہوندا۔ ایسے طرح ای سر، ایہہ اپنی اپنی سوچ دی گل ہے، مگر اوہدے تے سانوں غور ضرور کرنا چاہیدا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ ہن اندر تے سر جیہڑا سوچن والا بندہ ہے نا، جیہڑا کھالنا کرن والا ہے، جیہڑا کہ نالی دا کھوج کرن والا ہے، اوہدے اندر تے الاؤ پک رہے ہوندے نیں سر، اوہدے اندر تے بھانبڑ مچے ہوندے نیں۔ جی۔ اوہ اک پاسے اوہنوں خیال آ جاندا ہے کہ ملاں تے مشالچی دوویں اکو چت، لوکاں کرن چاننا تے آپ ہنیرے نت۔ اک پاسے اوہنوں خیال آ جاندا ہے کہ ربی زدنی علما، تے دوجے پاسے خیال آ جاندا ہے کہ علموں بس کریوں یار۔ ہاں، ہاں، ہاں۔ کتھے جاوے؟ ہاں، صحیح۔ ایویں متھا زمین گھسائی دا۔ ہاں۔ دتا محراب دہائی دا۔ ہاں۔ دوسرے پاسے میں 27 کی نالی دا، مینوں 27 گنا نواب ملدے نیں۔ آہو۔ سودے بازیاں، رب دی ذات نال میں سودے بازیاں کرنا پیا، اوہی تاں میرے اندر دی گل ہے نا سر۔ صحیح ہے، صحیح ہے، ٹھیک ہے۔ ایہہ دنیاداری تے نہیں نا ہی سر، اوہ مالک ہے، اوہ اسی اوہدے نال سودے بازیاں کرن لگ پینے آں، اسی اصل پاسے آ جائیے سر۔ آہو، اسی تے 420 کرنے آں نا اوہدے نال۔ تے سر، ہر کم ہی جیہڑا نا، ہر کم ہی دو نمبر ہے سر، ہر کم ہی دو نمبر ہے، ٹو بی ویری فرینکلی۔ صحیح۔ جیہڑا مرضی میرے تے فتویٰ لا دیو، جو مرضی کر نہیں، اک نمبر تے رب دی ذات۔ ساڈی عبادت وی دو نمبر ہے جی، عبادت وی جیہڑی لالچ وچ کرنے، کیوں جی کسے نے اوہدی رحمت سمجھ کے یا اوہدی فرض سمجھ کے کیتی ہے، اسی تے حوراں پچھے کرنے۔ اسی تے جنت پچھے کرنے آں، 70 70۔ ہاں۔ اپنی اک جیہڑی دنیا دی ہور ہے، اوہنوں اسی مار مار کے، اوہنوں اذیتاں دے دے کے تھکدے نہیں گے، تے 70 دے لالچ پچھے جیہڑا اسی دیکھو متھے چ پا لینے۔ تے اوہ وچاری جیہڑی ایتھے اینیاں اذیتاں سہندی اے، اوہدا میں پچھنا واں، میرا سوال ہے، میرے اندر دی ایہہ گل میں دسنا کہ ایڈے ایڈے وڈے عالم ایڈے ایڈے نیں، ہاں۔ تے اوہ جیہڑی میری دنیا دی جیہڑی حور ہے، ہاں۔ اوہدا جنت دے وچ کی مقام ہے؟ ٹھیک ہے، بالکل صحیح ہے۔ ایہہ میرے اندر دی گل ہے سر۔ اوہنوں کی لبھے گا؟ اوہنوں کی لبھے گا؟ ہاں۔ جنت تے صرف، او یار، جنت وی اسی جیہڑی ہے نا مرداں دی، جیویں معاشرہ ساڈا مرداں دا نا، اسی جنت ہی مرداں دی بنا چھڈی ہے۔ میل شاونزم۔ ہاں جی، بالکل، بالکل، بالکل۔ سر، صوفے، مخمل دے صوفے، ہاں، ہاں۔ 70 70، انج انج سوچن گے تے خوشے آ جان گے۔ او اللہ دے بندیو، جیہدے پیراں تھلے جنت ہے ایز اے ماں، اوہ کتھے وے جنت دے وچ؟ اوہدا وجود کتھے وے؟ ہاں، ہاں۔ ایہہ میرے اندر دی سوچ ہے سر، ایہہ میرے اندر دی گل ہے۔ ہاں، ہاں۔ ایہہ میرے اندر دی گل ہے کہ بابا سچ کہندا سی تے اوہنوں کیوں نہیں دفن کرن دتا قصور دی حد دے اندر؟ صحیح، صحیح۔ مطلب چوک وچ پورا ہفتہ لاش پئی رہی مرشد بلھے شاہ دی۔ 7 دن لاش پئی رہی ہے سر، 7 دن لاش پئی رہی ہے۔ اج میں سر مطلب سویر نوں فیس بک دے اتے اوہدے بابیاں نے کلام کرنا تے مینوں پنج لائک ملدیاں نیں، جد کہ ولگر جیہی تصویر دے اتے ہزاراں مطلب لائک ملیاں ہوندیاں نیں۔ ایہہ وی اندر ہے، ایہہ وی اندر ہے۔ ایہہ وی اندر ہے نا، کیوں نہیں اندر ہے؟ ہاں، ہاں۔ میں جس ویلے کہنا واں کہ کئی واری شو دے وچ بند، دراصل گل ایہہ وے کہ سر، گل ایہہ وے کہ میں وی منافق ہاں۔ سچی گل ہے۔ بددیانت لفظ بہت چھوٹا جیہا ہے حقیقتاً۔ اوہ باجوہ صاحب نے بددیانت کہیا، بددیانتی بہت لفظ چھوٹا ہے۔ بددیانت بخشیا جا سکدا ہے یار، منافق، دیکھو سر، جے میں سچی گل مینوں پتہ ہے، میں دسدا نہیں تے میں کی ہاں؟ کی ہاں میں سر؟ صحیح، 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 صحیح۔ قرآن اک، نبی اک۔ اج مینوں کی نال ہی مختلف، میرے اتے سبز پگڑی ہے، میرے اتے نسواری پگڑی ہے، میری چٹی پگڑی ہے، میں ایہدے پچھے نماز نہیں پڑھ سکدا، ایہہ مینوں ایتھے کافر ہو جائے گا، ایتھے پڑھ گیا زمین کچھ۔ ارے کی ہے؟ میرا اندر ایہہ پچھدا نا، مینوں دسو، کون دسے گا مینوں؟ صحیح، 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 صحیح۔ زکریا دا سر کیوں، آرا کیوں چلیا سی؟ نبی سی، جید نبی سی۔ کی ہویا سی، کیوں ہویا سی؟ اللہ تعالیٰ ظالم بندے لئی نہیں ہیگا، تے اوتھے سید نبی سی نا سر، میرے اندر دی گل۔ یحییٰ دا سر لاہ کے پلیٹ چ کیوں پیش کیتا گیا سی؟ دسو۔ صحیح۔ حضرت یونس علیہ الصلوٰۃ والسلام سید نبی نیں، ایہناں دے مچھی دے پیٹ وچ رہندے نیں، کی وجہ سی؟ ہاں، ہاں۔ دسو، میرے اندر دی گل اے، رب ظالم نہیں ہیگا۔ میں کہنا کہ اوہ تے انسان، عام انسان جیہڑا، اوہدی احسن تخلیق اے، ہاں، ہاں۔ تے جیہڑا نبی ہووے، ہاں۔ اوہ تے احسن من احسن مطلب ہوندا اے نا جی، احسناں دے وچوں وی احسن جیہڑا اوہ اعلیٰ، اعلیٰ، اعلیٰ توں اعلیٰ کہہ لو۔ اعلیٰ ترین، اعلیٰ یار، اس توں اعلیٰ ہو نہیں سکدا نا سر۔ فیر کی وجہ اے؟ میں پچھنا چاہنا واں، اندر دیاں گلاں جیہڑیاں نیں نا سر، میں ہن ویکھو نا، ویکھو کہ اک گل اے، تسی بہت اچھیاں گلاں کیتیاں اور بہت سارے کویسچن ریز کیتے نیں، بہت سارے سوالات اٹھائے نیں۔ جی۔ میں ایہہ تے کہہ سکنا کہ واٹس ایپ اوہ کلیاں بہہ کے گل کراں گے، لیکن میرا وی اندر ویکھو، ایہہ چیز جیہڑی پہلے اسی گل کیتی کہ منافقت دی معاملات نیں کہ ساڈے اپنے وی بہت سارے ایسے مسئلے مسائل ہوندے نیں کہ اسی کجھ گلاں نہیں کر سکدے۔ ایسا ہی ہے۔ انج ہی ہے نا؟ ٹھیک ہے۔ بالکل، 100% ہے۔ اچھا، اک ایہہ وی گل ہے جی، کجھ گلاں ایسیاں ہوندیاں نیں جیہڑیاں لوک بھلے دیاں ہوندیاں نیں، سانوں اوہ کسے اوکڑ وچ پے کے وی کر دینی چاہیدی اے، کیونکہ اوہدے نال انسانیت دی فلاح اے۔ اچھا، کجھ ایسیاں گلاں ہوندیاں نیں جیہڑیاں کہ علم دوست ضرور ہوندیاں نیں، تہانوں بہت ساریاں چیزاں توں آگاہ کر رہیاں ہوندیاں، لیکن اوہناں دا نفع نقصان کوئی نہیں ہوندا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ یعنی اوہ کرن دے وچ نہ تے کوئی نقصان اے کسے نوں، اگر اوہ دس دتا جاوے کہ جی ایہہ ویکھو ایڈا وڈا بلنڈر ایہہ ہو گیا، ایس طرح ہو رہیا، اوہدا کسے نوں کوئی اوہ مطلب کہ ایہہ تے ہو جائے گا کہ اوہدے کول نالج آ جائے گا، لیکن اوہدے نال نہ تے نفع نہ نقصان اے۔ کجھ ایسیاں چیزاں جیہڑیاں کہ قدرت نے، رب نے اک انساناں تے ودیعت کیتیاں، انساناں تک پہنچائیاں۔ جی۔ اور اوہ تمام چیزاں جیہڑیاں اوہناں دے فرائض وچ شامل ہو گئیاں کہ اوہناں نے اگے پہنچانیاں نیں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے نا؟ اچھا، ہن ایہہ ساری ہو گئی لوک بھلے دی گل۔ جیویں اسی کہنے کہ الہامی جیہڑے مذاہب نیں، ٹھیک ہے، 1,24,000 نبیاں پیغمبراں دا اسی ذکر کرنے آں۔ جی، جی، جی۔ جیہڑے بہت وڈے سکالر نیں، مذہبی سکالر نیں، اوہ تے ایہہ وی کہندے نیں کہ جیہڑے اس دھرتی دے اتے جنے وی مذاہب دے بانی سن، اوہ وی تمام اوہناں نبیاں وچ شامل نیں۔ سر، ساڈی قطع کلامی ہوندی، قرآن کریم وچ 26 نبیاں دے ناں آئے نیں۔ قرآن کریم وچ جی، جی۔ 26، بڑے بڑے وڈے عالم ہوندے نیں، 26 نبیاں دے ناں آئے نیں تے کہیا جاندا 1,24,000 پیغمبر آئے نیں سر۔ اور پیغمبر، پیغام دین والے پیغمبر، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے نا؟ اچھا، اوہ جنہاں وی جس حوالے نال اک سرت دا، اک سوچ دا پیغام دتا، اوہ پیغمبر تے ہے نا؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہے نا؟ اور ایہہ گل بہت وڈے جیہڑے اسلامک سکالر نیں، اوہ کہہ رہے نیں۔ بالکل کہندے نیں سر، بالکل۔ مگر گل سر وچ اوہی تے میں گزارش ہی کر رہیا واں۔ اوہ اوہناں دے اندر دی گل اے تے جنہاں دے اندر دی گل ہی منافقت ہے، اوہناں نے تے اوہناں دے اتے وی لکھ کے دیواراں دے اتے لا تا سی کہ اس طرح تے اس طرح۔ مطلب قبولیت نہیں ہے۔ ویکھو، اسی برداشت، ہاں۔ سر، عطا، رب دی عطا ہے نا سر، رب دی عطا ہے، مگر سانوں کوشش تے کرنی چاہیدی ہے نا سر۔ لائی لگ مومن دے کولوں کھوجی کافر چنگا سر۔ مطلب، اوہ وی کھوج کردا کردا لبھ پیندا نا، حق نوں لبھ کے تے اوہ آ جاندا اے۔ انج ہی ہے، بالکل ٹھیک۔ لائن دے اتے آ جاندا اے۔ تے سانوں اپنے اندر دیکھو، اندر جیہڑا ہے نا، اوہ اندر تے سر جیہڑا سوچن والا بندہ ہے نا، لائی لگ نہ ہووے، مطلب لائی لگ وی ذرا کوشش کرے، اوہ نکلے اپنے اس خول دے باہر نکلے۔ ٹھیک ہو گیا۔ اوہ اونا چر نہیں نکل سکدا جنا چر کوشش نہیں کرے گا، استقامت جیہڑی ہے اندر دی، پکے پیریں، ہاں جی، پکے پیریں نہیں کھلوئے گا اور کجھ حوصلہ نہیں پیدا کرے گا اپنے آپ نوں۔ اونا چر نہیں۔ سر، بہت کجھ کہہ سکنا، مگر فیر وی اوہی گل ہے نا، ڈرنا، ڈرنا، جینا چاہنا، جینا چاہنا۔ جیو ہزاراں سال جناب۔ اللہ حافظ، اللہ حافظ۔ بہت مہربانی، thank you جی، اللہ حافظ۔